محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. حضرات، مرکزی جمعیت اہل حدیث کے زیر اہتمام 2 روزہ اہل حدیث کانفرنس کی آخری نشست جاری ہے. یہ مواقع روز روز نہیں آتے. احباب سے گزارش ہے کہ وہ اطمینان سے بیٹھیں. انشاءاللہ چائے کا کپ ہر فرد کے پاس انشاءاللہ پہنچے گا. انتظامیہ کے ساتھ تعاون کریں. بڑے وسیع تر انتظام کیا گیا ہے. یہ بار بار اٹھنا بیٹھنا جو ہے مناسب نہیں ہے. انتظامیہ کے ساتھ تعاون کریں. کرو تو سبار مانی آخری ہونا تھا نا. آخری اشرف صاحب. اچھا. اب بلا تاخیر خطاب کے لیے تشریف لاتے ہیں گجرانوالہ سے ہمارے آئے ہوئے مہمان حضرت مولانا منیب الرحمن راسخ صاحب. ان کے بعد انشاءاللہ شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب جو اسٹیج پر جلوہ فروز ہیں ان کا خطاب ہوگا. اور پھر ان کے بعد آخری خطاب انشاءاللہ حضرت مولانا اشرف شہزاد سلفی صاحب آف اکاڑا ان کا بیان ہوگا. سارے ساتھیوں سے گزارش ہے کہ سارے بیانات سن کر جائیں. اللہ تعالیٰ آپ سب کا آنا قبول فرمائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. باہر والے ساتھی اندر آ جاؤ. ٹیک چھڑ کے بگو مسجد دے ادب دے خلاف ہے. پوری توجہ دے نال پروگرام سنو. انشاءاللہ جانشین یزدانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب حافظہ اللہ ورعا تشریف فرما نے. تو سارے ساتھی باہر والے اندر آ جاؤ. ادب دے نال مسجد اندر بیٹھو. اللہ سب دا آنا قبول و منظور فرمائے. الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا. اللہم یا معلم آدم علمنی ویا مفہم سلیمان فہمنی. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. وتوکل علی الحی الذی لا یموت وسبح بحمدہ وکفا بہ بذنوب عبادہ خبیرا. حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اور ہر قسم دی بڑائی اور کبریائی اللہ تبارک و تعالی دی ذات بابرکات واسطے. درود و سلام امام الانبیاء والمرسلین امام الاولین و امام الآخرین امام المؤمنین و امام المجاہدین امام القبلتین امام الحرمین امام الشیخین امام الحسن والحسین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار میرے اور توہڈے دلان دی بہار جناب محمد الرسول اللہ. مل کے پڑھو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ واصحابہ وسلم دی ذات بابرکات واسطے. رحمت اور بخشش دی دعا آل رسول اہل بیت اصحاب رسول تابعین اعظام اولیاء کرام ائمہ دین محدثین
بزرگان دین رحمہم اللہ تبارک و تعالی اجمعین، نہایت قابل عزت قابل قدر بزرگوں، بھائیوں، عزیز ساتھیوں، پردے اندر بیٹھنے والی روحانی اسلامی ماؤں بہنوں، بڑا ہی پکیزہ اور مبارک پروگرام ہے۔ میں صدقے دل دے نال دعا کرنا، یا الہ العالمین جو ہر سال اتنا پکیزہ اور مبارک پروگرام کراندے نے، منتظمین اور جو ہر سال سال ہا سال تو اس پروگرام نو سندے نے، اللہ پروگرام کروان والیاں دے بھی اور سنن والیاں دے اس پروگرام دی برکت دے نال ساڈے ساریاں دے اللہ پاک اپنی رحمت دے نال گناہاں نو معاف فرمائے۔ ادھے چوپو ادھے بول دیو، لگتا ہے معافی نہیں تانوں چاہیے، اگر معافی دے طلبگار ہو تو آمین کہو، قبولیت دی گھڑی ہے۔ یا الہ العالمین اس پروگرام دی برکت دے نال جتنے بھی مرد و خواتین، علماء، سامعین، منتظمین آئے نے، اللہ پاک اس پروگرام دی برکت دے نال ساڈے زندگی بھر دے اللہ گناہاں نو معاف فرمائے۔ احباب گرامی قدر، انسان دی دنیا دی زندگی جو کہ بہت ہی انتہائی مختصر ہے، نہ جانے اس مختصر زندگی دا اختتام دنیا دے کس موڑ تے ہو جائے اور انسان اس دنیا تو چلا جائے۔ اس زندگی اندر انسان نو زندگی گزار دیاں ہویاں کئی قسم دے لمحات، کئی قسم دے معاملات اور کئی قسم دے حالات دا سامنا کرنا پہندا ہے۔ زندگی دے اندر کدے انسان کدی کامیاب ہوندا ہے، کدے انسان کدی ناکام ہوندا ہے۔ زندگی اندر کدی انسان نو عزت ملدی ہے اور کدی انسان نو ذلت دا سامنا کرنا پہندا ہے۔ کدی انسان بیمار ہوندا ہے اس زندگی اندر اور کدی انسان صحت مند ہوندا ہے۔ کدی انسان نو زندگی اندر خوشیاں نصیب ہوندیاں نے اور کدی انسان پریشان ہوندا ہے۔ احباب گرامی قدر، اس زندگی اندر انسان نو کئی قسم دے حالات معاملات دا سامنا کرنا پہندا ہے۔ مسلمان زندگی اندر اگر بیمار ہو جائے، اللہ رحم فرمائے، مسلمان دا کوئی پیارا دنیا تو چلا جائے، مسلمان زندگی اندر مقروض ہو جائے، بیمار ہو جائے، پریشان ہو جائے، جس مسلمان دی زندگی دے اندر توجہ میرے وال میں بڑے مختصر وقت اندر بڑیاں اہم باتاں کرنیاں چاہنا، جو مسلمان اس زندگی دے اندر چار قسم دے گناہاں دے کولوں بچدا ہے، چار قسم دے گناہاں دے کولوں بچ کے زندگی گزاردا ہے۔ پہلے نمبر دے بندے دے عقیدے اندر شرک جیسی غلاظت نہیں، بندے دا عقیدہ شرک تو پاک ہوئے۔ دوسرے نمبر دے کاروبار دے اندر حرام نہ ہوئے۔ تیسرے نمبر دے بندے دی تنہائی بدی بدکاری گناہاں تو پاک ہوئے۔ اور چوتھے نمبر دے انسان رزق حلال کمان والا ہوئے، عزت دی روٹی کمان والا ہوئے اور انسان دی تنہائی پاک ہوئے۔ انسان چوتھے نمبر تے ظلم نہ کردہ ہوئے، بوڑھی ماں تے ظلم نہ کردہ ہوئے، بوڑھے باپ تے ظلم نہ کردہ ہوئے، غریب رشتہ داراں تے ظلم نہ کردہ ہوئے۔ ان چار گناہاں دے کولوں بچنے والا جو انسان اللہ دی زمین تے زندگی گزاردا ہے، اگر زندگی دے کسے موڑ تے او دے پریشانی آ جائے، زندگی دے کسے موڑ تے او دے غم آ جائے، زندگی دے کسے موقع دے او دے کوئی تکلیف آ جائے، قرض آ جائے، مرض آ جائے، غم آ جائے، دکھ آ جائے، تو اللہ پاک نے قرآن پاک اندر اور صاحب قرآن جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، اور دین اسلام تو پتہ چلتا ہے کہ جڑا مسلمان اس زندگی دے اندر انہاں چار گناہاں دے کولوں بچ کے فجر دی نماز تو بعد 100 دفعہ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ، عصر دی نماز تو بعد 100 دفعہ پڑھدا ہے سبحان اللہ و بحمدہ، مدینی آواز ہوندی ہے، امام الانبیاء نے فرمایا ہے، آپ نے فرمایا ہے او میرے امتیہ، اللہ پاک نے بھی فرمایا ہے او میرے پیغمبر دے امتیہ، تیرے تے قرض بھی آیا ہے، مرض بھی آیا ہے، بیماری بھی آئی ہے،
मुश्किल भी आई है, तंगी भी आई है, लेकिन अपने अकीदे नू तो रासख और मजबूत रखे है। छला नहीं पाया, कड़ा नहीं पाया, धागा नहीं पाया। सुनो आज दे इस प्रोग्राम दा पैगाम, इस मस्जिद दा पैगाम, अहले हदीस दी दावत, अहले हदीस दा मनहज और अहले हदीस दा पैगाम। रब्बुल आलमीन फरमांदे ने, ओ मेरे बंदेया तू छला नहीं पाया, कड़ा नहीं पाया, गैरां दे दर ते जाके मुजावर नहीं बनया, रिज़्क़े हलाल कमाया, जुल्म नहीं कीता, ज़्यादती नहीं कीती, अपनी तन्हाई नूं भी पाक रखे है। फजर तो बाद 100 दफ़ा सुबहान अल्लाह व बिहम्दिही पढ़े है, असर तो बाद 100 दफ़ा सुबहान अल्लाह बिहम्दिही पढ़े है। सुबहान अल्लाह दी बरकत ना अल्लाह फरमांदे ने जिंदगी दा हर गम मिटा दियांगा ते जिंदगी दी हर खुशी अता फरमा दियांगा। अहबाबे गिरामी कदर, आज दे इस प्रोग्राम दी दावत है, साढ़े उलमा दी दावत है, सुबहान अल्लाह व बिहम्दिही, ये दीन इस्लाम दा निचोड़ है। सुबहान अल्लाह व बिहम्दिही मेरे उलमा दी शब रोज़ दी मेहनत दा नतीजा है। जिन्हों सुबहान अल्लाह व बिहम्दिही समझ नहीं आया, उन्होंने कुरान पाक दे 30 पारे समझ नहीं आए। जिन्हों सुबहान अल्लाह बिहम्दिही समझ नहीं आया, उन्होंने दीन समझ नहीं आया, शरीयत समझ नहीं आई, पैगंबर अलैहिस्सलाम दी 23 साला जिंदगी दी दावत समझ नहीं आई। सुबहान अल्लाह व बिहम्दिही मेरे मसलक दा माटो है। सुबहान अल्लाह व बिहम्दिही कुरान पाक दे 30 पारियां दा खुलासा है। सुबहान अल्लाह व बिहम्दिही दीन इस्लाम दा निचोड़ है। सुबहान अल्लाह व बिहम्दिही मेरे उलमा दी दिन भर दी मेहनत दा नतीजा है। जदों बंदा कहंदा है सुबहान अल्लाह व बिहम्दिही, बीमारी दे दिनां दे अंदर, खुशकी दे दिनां दे अंदर, तरी दे दिनां दे अंदर, कड़े हालात दे अंदर, करज और मरज दे अंदर बंदा कहंदा है सुबहान अल्लाह व बिहम्दिही। एदा माना क्या है? सुबहान अल्लाह व बिहम्दिही अल्लाह पाक जात दे लिहाज नाल भी पाक है। मैं भुल जाना, तुसी भुल जांदे हो, लेकिन मिल के बोलो अल्लाह पाक भुल दे। सारे बोलो, मिल के बोलो अल्लाह पाक भुल दे नहीं भुलदे। मैं सौ जाना, तुसी सौ जाते हो, लेकिन मिल के बोलो अल्लाह पाक सौंदे नहीं सौंदे। सुबहान अल्लाह बिहम्दिही दा पहला माना है वे अल्लाह पाक जात दे लिहाज नाल भी पाक है। सुबहान अल्लाह बिहम्दिही एदा दूजा माना है वे कायनात दा निज़ाम बनान दे अंदर, कायनात दा निज़ाम चलान दे अंदर, इस निज़ाम नू डिज़ाइन करन दे अंदर, जिंदगी अता करन दे अंदर, मौत अता करन दे अंदर, कायनात दा निज़ाम बनान दे अंदर मिल के बोलो अल्लाह पाक दी ज़ात शरीकां दी शराकत हो, अल्लाह दी ज़ात शरीकां दी शराकत हो पाक है। जो बंदा कहता है सुबहान अल्लाह व बिहम्दिही, फिर इहदा तीसरा माना ये वे मेरे अल्लाह पाक ने मैनू जिथे भी रखे है, जिस हाल अंदर भी रखे है, बीमार रखे है, मकरूज रखे है, बे औलाद रखे है, धीआं भैनां बेटियां वालों परेशान रखे है, अल्लाह पाक ने कारोबार वालों परेशान रखे है, रब ने मैनू जिस हाल अंदर भी रखे है, मेरे अल्लाह पाक दा फैसला मेरे बारे हर किस्म दे जुल्म तो पाक है। सुबहान अल्लाह बिहम्दिही अल्लाह पाक किसे दे जुल्म नहीं करदे, अल्लाह पाक किसे दे ज़्यादती नहीं करदे, अल्लाह पाक दा हर फैसला जुल्म तो पाक है। जो बंदा कहंदा सुबहान अल्लाह बिहम्दिही, फिर इहदा चौथा माना ये वे जेड़ा अल्लाह पाक ने दीन नादल फरमाया है, जो अल्लाह पाक ने कुरान नादल फरमाया है, जो अल्लाह पाक ने शरीयत नादल फरमाई है, जो अल्लाह पाक ने दीन नादल फरमाया है, ये अल्लाह पाक दा पूरा दीन हर किस्म दे नकस तो पाक है, हर किस्म दी गलती तो पाक है, हर किस्म दी कमजोरी तो पाक है। अहबाबे गिरामी कदर, साडी खुशी दा वजीफा सुबहान अल्लाह बिहम्दिही, साडी गमी दा वजीफा सुबहान अल्लाह बिहम्दिही, साडी खुशी दा वजीफा सुबहान अल्लाह बिहम्दिही, साडी सुबह दा वजीफा सुबहान अल्लाह बिहम्दिही, साडी शाम दा वजीफा सुबहान अल्लाह बिहम्दिही। और सुबहान अल्लाह बिहम्दिही दे अंदर अल्लाह पाक ने इतनी ताकत रखी है, अल्लाह पाक ने इतनी मकनातीसियत रखी है, इस पढ़ाई दे अंदर, इन कलेमात दे अंदर अल्लाह ने इतनी कुव्वत रखी है। जितने फरिश्ते ना जिन्हों ने अल्लाह पाक दा अरश उठाया है, ये हमा वक्त पढ़ते ने फरिश्ते, हर वक्त गुनगुनाते रहते ने। जिन्ना फरिश्तियां ने रब दे अरश नू उठाया है, ये फरिश्ते हर वक्त पढ़ते रहते ने सुबहान अल्लाह बिहम्दिही। बल्कि मैं तो कुरान पाक दे पहले पारे अंदर पढ़े है, जिन्ने भी जमीन आसमान दे फरिश्ते ने, तमाम
فرشتے ہر وقت پڑھتے ہیں سبحان اللہ بحمدہی۔ کائنات دی ہر مخلوق جڑی ہے، چاہے وہ زمیناں دے اندر ہے، چاہے وہ زمین دے اتے ہے، چاہے وہ فضاواں اندر ہے، چاہے وہ ہواواں اندر ہے، ہمہ وقت گنگنا رہی ہے اور اللہ پاک دی مخلوقات پڑھ رہی ہے سبحان اللہ بحمدہی۔ احباب گرامی قدر، سبحان اللہ بحمدہی جنوں سمجھ آ گیا ہے، انہوں پورا دین سمجھ آ گیا ہے، انہوں پورا اسلام سمجھ آ گیا ہے۔ آئیے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا ہے، آئیے اللہ دے قرآن تے غور کرنا۔ اللہ پاک نے اپنے پیغمبر علیہ السلام نو جدوں بھی پریشان ویکھے ہے، اپنے پیغمبر نو جدوں بھی نڈال ویکھے ہے، او پریشانیاں دیاں باتاں کرنے والو، بیٹی دی غمیاں دیاں باتاں کرنے والو، کاروبار دی پریشانی دی بات کرنے والو، غربت دی چکی اندر پسنے والو، تھوڑی تنخواہ تے گزارا کرنے والو، ملازمت تے جاب کرنے والو، سنو لوگو سبحان اللہ بحمدہ نو اپنے گلے دی مالا بناؤ۔ اگر کوئی بندہ چاہتا ہے اللہ میرے رزق اندر برکت فرما دے، منو اللہ روٹی بوٹی عطا فرما دے، میرے کاروبار اندر اللہ عزت عطا فرما دے، خدا دی قسم فجر تو بعد 100 وری پڑھیا کر سبحان اللہ بحمدہ، اثر تو بعد 100 دفعہ پڑھیا کر سبحان اللہ بحمدہ، عرش تو آواز آندی ہے میں سبحان اللہ بحمدہ دی برکت دے نال روٹی بھی عطا کراں گا، رزق بھی عطا کراں گا، رحمت بھی عطا کراں گا، جنت بھی عطا کراں گا۔ احباب گرامی قدر، سبحان اللہ بحمدہی تیری اداسی دا علاج ہے، تیری غربت دا علاج ہے، تیری تنگی دا علاج ہے، تیری بیماری دا علاج ہے، تیری غمی دا علاج ہے۔ آئیے لوگوں، نبی علیہ السلام نو جدوں بھی اللہ نے پریشان دیکھے ہے، پیغمبر علیہ السلام نو جدوں بھی اللہ پاک نے غمناک ویکھے ہے، دکھی ویکھے ہے، تے اللہ پاک نے پیغمبر نو کی فرمایا ہے؟ آئیے اللہ پاک دے قرآن دے غور کرنا۔ اللہ فرما رہے نے اے میرے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دو، اے میرے پیغمبر پریشان نہیں ہونا۔ فرمایا وتوکل علی الحی الذی لا یموت وسبح بحمدہ وکفی بہ بذنوب عبادہ خبیر۔ اللہ پاک نے فرمایا میرے پیغمبر اس رب تے توکل کرو، اس رب تے بھروسہ کرو جس رب نو کدی بھی موت نہیں آئے گی۔ اے میرے پیغمبر نہ منافقاں دے منصوبے، نہ کافراں دے منصوبے، نہ بے ایمان عیسائی یہودیاں دے منصوبے، اے میرے پیغمبر انہاں دے منصوبیاں تو پریشان نہیں ہونا، غمزدہ نہیں ہونا۔ اے میرے پیغمبر تسی بس کثرت دے نال پڑھنا ہے سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ۔ اور نبی پاک پریشان ہوئے نے، اللہ پاک نے اپنے پیغمبر نو دکھی دے پریشان ویکھے ہے، کہ اللہ پاک نے اپنے پیغمبر نو سبحان اللہ بحمدہ پڑھن دا حکم فرمایا ہے۔ آؤ لوگو، بیمار ہو، مقروض ہو، لاچار ہو، اہل حدیث تانوں چھلیا من نہیں بلاوندا، اہل حدیث تانوں کڑیا من نہیں بلاوندا، اہل حدیث حجرے اندر بیٹھ کے ذکر نہیں بناندا، اہل حدیث گھنگرو تے ٹل پہن کے وظائف نہیں بناندا۔ لوگو سیانیاں او وظیفہ پڑھو جس وظیفے تے پیغمبر دی مہر ہے، او وظیفے اپناؤ جنہ وظیفیاں تے اللہ دے پیغمبر علیہ السلام نے جن وظائف نو پڑھن دا حکم فرمایا ہے۔ یہی مسلک اہل حدیث ہے، یہی پیغمبر دا پیغام ہے، یہی آج دی کانفرنس دا پیغام ہے، اور یہی میرے دن بھر دے علماء دیاں محنت اور کوششاں دا نتیجہ ہے۔ آؤ لوگو سبحان اللہ بحمدہ دے نال پیار کرو۔ اللہ پاک نے قرآن پاک دے دوجے مقام تے نبی علیہ السلام نو فرمایا ہے، اللہ پاک نے فرمایا میرے پیغمبر میں اللہ آسمان تے بیٹھ کے ویکھ رہا ہاں کہ تسی اپنے دل اندر گھٹن محسوس کر دے ہو، اپنے دل دے اندر اللہ اکبر پریشانی محسوس کر دے ہو۔ اے میرے پیغمبر تساں پریشان نہیں ہونا، بلکہ سبحان اللہ بحمدہ ہی کثرت دے نال پڑھنا ہے، اس پڑھائی دے نال پیار کرنا ہے۔ آئیے میں سلسلہ دی صحیحہ تے پیغمبر دی حدیث بیان کرنی چاہنا، میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس پڑھائی دے بارے فرمایا ہے، سنو مراقی والدہ دا گرتوان والے خیور مسلمانوں، نبی علیہ السلام نے فرمایا ہے حضرت نوح علیہ السلام آپ تو پہلا نبی گزرے نے، حضرت نوح علیہ السلام، حضرت نوح علیہ السلام دنیا تے جان تو کچھ دن پہلے سلسلہ دی سید علامہ البانی روایت لے کے آئے نے، سیدنا حضرت نوح علیہ السلام نے اپنے بیٹے نو کول بٹھا لیا تے اپنے بیٹے نو کہندے نے یا بنیا اوسی کا بھی وصیت دین، اے میرے بیٹا تینوں میں وصیت کرنا، میری زندگی دا کوئی اعتبار نہیں، کیڑے ویلے مینوں اللہ والوں پیغام آ جائے تے میں اس دنیا تو چلا جاواں۔ احباب گرامی قدر غور کرنا، نبی اپنے بیٹے نو وصیت کر رہے نے، دنیا تے جان لگیا اپنے بیٹے نو وصیت کر رہے نے، نصیحت کر رہے نے، اللہ اکبر کبیرہ۔ تے سیدنا نوح علیہ السلام نے اپنے بیٹے نو دو کام کرن دا حکم دیتا ہے، تے حضرت نوح علیہ السلام نے دنیا تے جان لگے اپنے بیٹے نو دو کام کرن دا حکم دیتا ہے، تے دو کماں تو رو گیا ہے، جڑے دو کام کرن دا حکم دیتا ہے میں تواڈے سامنے کرنے چاہنا۔ اللہ اکبر کبیرہ، میں دنیا تو جا رہا ہوں، تسی دنیا تو جا رہے ہو، تے لوگ ہی جان والا ہی کہندا ہے فلاں پلاٹ میری فلاں بیٹی دے نا، فلاں پلاٹ میرے فلاں پتر دے نا، لیکن نبی اپنے بیٹے نو وصیت کر رہے ہیں، نصیحت کر رہے ہیں، دو باتاں کرن دا حکم فرمایا ہے، دو باتاں کرن تو منع فرمایا، دو عمل کرن تو منع فرمایا ہے۔ پہلی بات نوح علیہ السلام نے اپنے بیٹے نو کہی ہے، اے میرے بیٹا تیرے تے بڑے تو بڑا غم آ جائے، تیرے تے بڑے تو بڑی بیماری آ جائے، تیرے تے بڑی تو بڑی تنگی آ جائے، تیرے تے بڑی تو بڑی غربت آ جائے، اے میرے بیٹا کڑے حالات والے قرض آ جائے، مرض آ جائے، تنگی آ جائے، بیماری آ جائے، خشکی آ جائے، تری آ جائے، زمین و آسمان دے خلا دے برابر پہاڑ بن کے تیرے تے پریشانیاں آ جائے، اے میرے بیٹا تو کثرت دے نال پڑھنا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ اللہ دی قسمیں جو نبی نوح دا عقیدہ ہے وہی اللہ دی زمین تے اہل حق اہل حدیث دا عقیدہ ہے، جو نبی نوح دا پیغام ہے وہی اللہ دی رحمت نہ آج اہل حدیث دا پیغام ہے۔ حضرت نوح علیہ السلام نے اپنے بیٹے نو اے نہیں آکھیا اے میرے بیٹا کوئی مرض آ جائے، قرض آ جائے، بیماری آ جائے، میری قبر تے مجاور بن کے بیٹھ جائیں، میری قبر تے آ کے بیٹھ جائیں، میں تیریاں پریشانیاں دور کراں گا، میں تیریاں غربتاں دور کراں گا، میں تیریاں تنگیاں دور کراں گا، میں تیرے قرض تے مرض دے مسائل حل کر دیاں گا۔ نبی نوح علیہ السلام نے اپنے بیٹے نو آکھیا اے میرے بیٹا میرے جان تو بعد کوئی غم آ جائے، پریشانی آ جائے، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ کثرت محبت دے نال پڑھنا ہے۔ اور میں لا الہ الا اللہ دے باڑے کا حدیث اندر پڑھیا ہے، حدیث میں سنانا، درود پڑھ کے بہار تسی پیدا کر دے ہو، جناب محمد، سارا نہیں بول دے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سنو مراقی والدی کانفرنس در آنے والو، اہل حدیث دا پیغام، نبی علیہ السلام نے فرمایا لا الہ الا اللہ اتنا پارا بولے ادھے وچ انی طاقت ہے، زمین دیاں 7 تہاں دے تھلے بھی اگر بندے واسطے اللہ نے خیر رکھی ہے، برکت رکھی ہے، رحمت رکھی ہے، جڑا بندہ کثرت دے نال لا الہ الا اللہ دے نال چمٹ جاندا ہے، اللہ لا الہ الا اللہ دی برکت دے نال زمین دیاں 7 تہاں تو پٹ کے بندے نو خیر دے خزانے عطا فرما دیندا ہے۔ لا الہ الا اللہ نبی نوح علیہ السلام، بس میں آخری باتاں بیان کر رہے ہیں۔ نوح علیہ السلام نے پہلا اپنے بیٹے نو کرندہ کام کرندہ حکم دیتا ہے، لا الہ الا اللہ پڑھنا ہے، تے حضرت نوح علیہ السلام نے اپنے بیٹے نو دوسرا جڑا کام کرندہ حکم دیتا ہے۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا ہے جنیاں مردی تنگیاں آ جان، بیماریاں آ جان، مشکلیں آ جان، اے میرے بیٹا میں نبی نوح رب دا نبی ہو کے تینوں وصیت کرنا، سبحان اللہ و بحمدہ، سبحان اللہ و بحمدہ، اے میرے بیٹا سبحان اللہ بحمدہ نو اپنے گلے دی مالا بنانا ہے۔ آج اگر منو موت آ جائے، آج اگر تانوں موت آ جائے، آج اگر میریاں ماواں نو موت آ جائے، میریاں بہناں نو موت آ جائے، اپنے گنے باندر چاکو اپنی بیٹی نو کس منہج تے چھوڑ کے جا رہے ہیں، اپنی ہمشیرہ نو کس لائن تے لگا کے جا رہے ہیں، اپنے بیٹے نو کیڑی سوچ دے کے جا رہے ہیں، اپنے بھائی
بھائی نو کیڑا منہج دے کے جا رہے ہیں. خدا دی قسم اولاداں بگڑ گئیاں, بیٹیاں بگڑ گئیاں, اولاداں بگڑ گئیاں, بیٹے بگڑ گئے. اللہ معاف فرمائے نوجوان چھلے پاندے نظر آن گے, نوجوان کڑے پاندے نظر آن گے, نوجوان تاکے پاندے نظر آن گے. نبی علیہ السلام نے فرمایا, آپ نے فرمایا جیڑا نوجوان جیڑا مسلمان تاکے پاندہ مر گیا, چھلے پاندہ مر گیا, کڑے پاندہ مر گیا, تویز پاندہ مر گیا, نبی علیہ السلام نے فرمایا دروں موت آئے گی تے اللہ جہنم دا بالن بنا دے گا. اے چھلے کم نہیں آن گے, کڑے کم نہیں آن گے, تاگے کم نہیں آن گے. اہل حدیث دا پیغام چھلیاں دا پیغام نہیں, کڑیاں دا پیغام نہیں. اللہ اکبر کبیرہ. اسیانیہ اللہ پاک دے ذکر دے نال چمڑ جاؤ. سبحان اللہ و بحمدہ. حضرت نوح علیہ السلام نے اپنے بیٹے نو وصیت فرمائی ہے. تے حضرت اگلی بات تے غور کریا جے, حدیث بڑی ایمان فروز ہے. حضرت نوح علیہ السلام نے فرمایا میرے بیٹا میں تینوں کیوں کہنا سبحان اللہ بحمدہ. ہر خوشی دا وظیفہ ہے, ہر غمی دا وظیفہ ہے, ہر بیماری دا وظیفہ ہے, ہر تنگی دا وظیفہ ہے. میرے بیٹا میں تینوں کیوں اے وظیفہ کہنا؟ اس واسطے اللہ اکبر کبیرہ. زمین و آسمان دیاں جنیاں بھی مخلوقات نے, انہاں ساریاں مخلوقات دی نماز سبحان اللہ بحمدہ ہی ہے, انہاں ساریاں مخلوقات دی دعا سبحان اللہ بحمدہ ہی ہے. تے حدیث لفظ کی نے وَبِهَا يُرْزَقُ الْخَلَائِقُ وَبِهَا يُرْزَقُ الخلائق. اے میرے بیٹا, حضرت نوح علیہ السلام کہندے نے اے میرے بیٹا میں تینوں کیوں کہنا سبحان اللہ بحمدہ ہی نال پیار فرمانا ہے؟ اس واسطے کہ اللہ دی زمین دے جنوں روٹی لب دیے, رزق لب دے تے سبحان اللہ بحمدہ ہی دی وجہ تو لبدا ہے. سبحان اللہ بحمدہ ہی دی برکت دے نال لبدا ہے. اور میں تانوں مبارک دینا رکوع وچ سبحان ربی العظیم پڑھنے والو, سجدے وچ سبحان ربی الاعلی پڑھنے والو, سبوح قدوس رب الملائکۃ والروح دے کلمات گنگنانے والو. فرمایا وتوکل علی الحی الذی لا یموت وسبح بحمدہ وکفی بہ بذنوب عبادہ خبیر. آئیے میں پیغمبر علیہ السلام دی ایک اور حدیث بیان کرا دے بعد نو ختم کرا. میرے اور تواڈے حبیب پیغمبر امام الانبیاء جناب محمد, سارے نہیں پڑھ دے, جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے سبحان اللہ بحمدہ ہی نال پیار کرو. نبی علیہ میت سیدنا حضرت ابو ہریرہ سنو غربت دیاں باتاں کرنے والو, بیماری اور تنگی دیاں باتاں کرنے والو, نبی علیہ السلام بھی اس پڑھائی نال پیار کر دے. نبی پاک تو پہلے جنہیں نبی آئے او نبی ان کلمات نال پیار کر دے. اللہ دے پیغمبر سبحان اللہ بحمدہ ہی نال پیار کر دے. اور نبی علیہ السلام دے صحابہ اس وظیفے نال کتنا پیار کر دے, ان کلمات نال کتنی محبت کر دے. میں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے پڑھے ہے. اللہ پاک نے سیدنا حضرت ابو ہریرہ نو کنی شان عطا فرمائی ہے, سیدنا حضرت ابو ہریرہ نو کنا مقام عطا فرمایا ہے. اے دے وچ کوئی شک نہیں کہ سیدنا حضرت ابو ہریرہ نو نبی پاک علیہ السلام دی دعا ملی ہے. نبی دی دعا دی وجہ تو اللہ نے مقام عطا فرمایا ہے. اے دے وچ کوئی شک نہیں سیدنا ابو ہریرہ نو ماں دی دعا ملی ہے. ماں دی دعا دی وجہ تو اللہ نے بڑا مقام عطا فرمایا, بڑی شان عطا فرمائی ہے. لیکن میں اگر ویج پڑھیا سیدنا حضرت ابو ہریرہ سنو مراقی والدے باسیو, میں جو آخری پیغام دینا چاہنا, سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حافظ الحدیث نے, سارے صحابہ جو سب تو زیادہ حدیثاں یاد کرنے والے نے, رب نے اتنا منصب اتنا مقام عطا فرمایا ہے. حضرت ابو ہریرہ ایک دن وچ 12,000 وری پڑھ دے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ اللہ اکبر کبیرہ. سبحان اللہ بحمدہ. حضرت ابو ہریرہ ایک دن میں جب 12,000 دفعہ پڑھ دے, اللہ پاک نے حضرت ابو ہریرہ نے اتنا مقام عطا فرمایا ہے. اللہ پاک نے نہ وظیفے دے میں نتیجہ کی کڈیا ہے, مقام کی عطا کیتا ہے. ایک وقت حضرت ابو ہریرہ غریب آدمی نے روٹی نہیں لب دی تے ایک عورت دے غلام نے, سنو غربت دیاں باتاں کرنے والو, ایک عورت دے
غلام نے تے اس عورت دسترخوان تے بیٹھ کے کھانا کھاندی ہے تے جدوں کھانا کھا کے فارغ ہوندی ہے او دے دسترخوان تے جڑے لقمے بچدے نے روٹی دیاں جڑیاں برگیاں بچدیاں نے او برگیاں حضرت ابو ہریرہ کھایا کر دے بچیا ہویا کھانا ایک عورت دے غلام نے کھایا کر دے لیکن ایک دن میں جو 12,000 وری سبحان اللہ بحمدہ ہی پڑھے اللہ نے عزت بھی عطا کیتی ہے اللہ نے دولت بھی عطا کیتی ہے تے اللہ پاک نے جنت بھی عطا کیتی ہے آؤ لوگو وتوکل علی الحی الذی لا یموت وسبح بحمدہ وکفی بہ بذنوب عبادہ خبیرا۔ احباب گرامی قدر جانشین یزدانی قاری حنیف ربانی صاحب تشریف فرما نے علماء موجود نے میں انہاں دیر تواڈے درمیان زیادہ دلہا نہیں رہنا چاہتا باقی پھر کسی موقع تے موضوع بیان کریں گے میں ان الفاظ اتفاق کرنا ھذا ما کان عندی واللہ تبارک و تعالی اعلم بالصواب سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔